پاکستان کدی نہیں بھل سکدا۔ اسی اس فیملی، صدقے جاواں۔ آئے ہائے، اے لاڈو، اک دا ناں لاڈو، دوویں لاڈلے باپ دے بیٹے۔ تم بھی لاڈلے ہو، ہم بھی لاڈلے، کیا بنے گا دو لاڈلوں کا؟ آئے ہائے، ویری گڈ۔ اتے لاڈو، اتے لاڈو، تھلے راکٹ، راکٹ نکلنے کی کوشش کر رہا ہے نا، راکٹ تھلے نکلنے دی کوشش، بڑی زبردست۔ دونوں پہلوان اک دوسرے نوں چت کرن دی کوشش کردے نیں۔ 360 دا پہلوانی دے چاروں طرف غیرت مند قوم انجوائے کرتی ہوئی اس کشتیاں کو۔ بڑا زبردست مقابلہ، دونوں بچے بڑے تیز طرار ہیں اور ماشاءاللہ یہ دوسری کشتی ہے۔ جیسا جیسا ویٹ بڑھتا جائے گا، کشتیاں بڑی ہوتی جائیں گی۔ طارق فوجی صاحب جو کہ بڑی محنت کی ہے، وحید وزیر صاحب، فخر آزاد کشمیر پاکستان، جناب وحید جلال صاحب، صدر بازار کمیٹی، فخر آزاد کشمیر، ساڈے کیمرہ مین جناب راجہ صاحب دا شکریہ۔ آن لائن چلدا پیا پیرس، یونان، کینیڈا، امریکہ دے اندر سارے راجے، سارے کشمیری، سارے پاکستانی ویہندے نیں پئے۔ راجہ صاحب دے کم سے کم ملین دے اندر انہاں دے فالوور نیں، اور بڑے جو انہاں نوں لائک کردے نیں، بڑے انہاں دی ویڈیو ویکھدے نیں، صدقے جاواں، ویورز جو ویڈیو دیکھتے ہیں۔ صدقے جاواں، کشتی بڑی شاندار۔ وحید جلال صاحب، صفدر جلال، جناب شمس صاحب، طارق فوجی زندہ باد۔ کشتی دیکھو، اتے لاڈو گجراتیا، نامور پہلوان دنیا دے سدے نیں طارق نے۔ بڑا زبردست کلاسیکل ریسلنگ۔ کوٹ چیبل، بابا جی مولا شاہ ولی سرکار، جنہاں نے پیر دا در چھڈیا، میاں صاحب فرماندے نیں، اوہ بگھیاڑاں جوگیاں ہو گئیاں نیں۔ جنہاں نے در مرشد دا چھڈیا، کئیاں دیاں سٹاں لگ گئیاں، کئیاں نوں بیماریاں لگ گئیاں۔ جنہاں نے پیر دا در منیا، بابا جی مولا شاہ ولی سرکار، ڈھان دی کوشش، اتے لاڈو، تھلے راکٹ۔ ڈھا لیا، اور کیا؟ او کیا کرنا ہے؟ اور یہاں سے بالکل نزدیک ایریا ہے جہاں اور کیا کرنا ہے؟ جہاں ابھی نندن کو چائے پلائی گئی تھی۔ ابھی نندن جاؤ گے ہمارے ساتھ؟ زندہ باد پاکستان، آزاد کشمیر، شیروں کی دھرتی آزاد کشمیر، شہداء کی شاباش لاڈو۔ اولیاء کی دھرتی، شادی شہید کی دھرتی، پہاڑ شاہ کی دھرتی۔ ٹینشن نہیں پینا، ٹینشن نہیں، آرام سے۔ کس کس کا نام لوں؟ ساری دھرتی اولیاء سے بھری ہوئی ہے۔ جس طرح پنجاب ہے، اسی طرح یہ ہے۔ کبھی ولی ادھر، کبھی ادھر۔ طارق نے دیکھا دونوں پہلوانوں کو، داؤ پڑا ہوا ہے۔ کشتی پھنسی ہوئی، دو ساڈے سب اتے۔ طارق فوجی، فخر آزاد کشمیر پاکستان، جناب کیمرہ مین جناب راجہ صاحب، اپنی خوبصورت محنت دے نال پوری دنیا نوں ساڈے کشمیر the culture وکھاندا ہے کہ اسی کس طرح دی سوہنی قوم آں، اسی کھیلن والی قوم آں۔ شاباش۔ اسی تشار والیاں قوماں واں۔ سانوں کھیل بڑا پسند ہے۔